اپنے اپنے اعمال نے، اپنے اپنے عقیدے نے. ہندو بھی تو سارے ملک رہتا ہے، سکھ بھی رہتا ہے، غیر مسلم بھی تو رہتا ہے، اس برداشت کرنے ہیں. برداشت کا نہ دین، ہتھیں پینا کوئی دین نہیں. اللہ والے کام اسی اپنے ہاتھ لے نے، بندے والے کام اسی چھڑ دیتے. اتو پھر سنا دینا ہوئے بد دعائے نے ہوئے پٹ دیں آئے نے پٹ دیں چلے. اے کیڑی فکر پیٹا کوٹی نہ سزا ہے. ویسے آپس ہی بیٹھے ہیں جی، جملہ بہت مطمئن ہو کے سنو تو میں گزارش کرا. میں اشرے بھی جملہ پڑھے آئی، اگر یہ ساڑی سزا ہے تو شریکان دی سزا ودائی دیئے، روٹ گھٹائی دا. ایک ایسی سزا ہے لب دی سانے بے آرام تسی ہوئے ہو، سٹ ساڑھے سینے تے در جناب لون دے. ماتم دا معنی کیا ہے؟ ماتم دی ڈیفینیشن کی. ماتم کس نوع ہے؟ کسی کے عشق میں اپنا نقصان کر لینا، اس کا نام ماتم ہے. کسی کی محبت اور عشق میں اپنا نقصان کرنا، دوجے دا نہیں. سٹ دوجے دے سینے تے مارنا ماتم نہیں، اے ماتم. ہاتھ نال، بلیڈ نال، چھری نال، زنجیر نال، یہ ماتم. مختلف دیاں شکلیں نے. عشق حسین اپنا نقصان کرنا، اگو پھر عجیب جناب وہ پھر آئے زندہ نے شہید نے انہیں تے چھریاں مار مار کے کہا ایڈا چوکھا خونے بلڈ بینک ہی دے ہوتے چھریاں مار کے ویکھا چوکھا خونے. ویسے میں آرام نال گزارش کراں جیڑا بلڈ بینک نو دئی دا وہ اے دئی دا، کنڈ والا نہیں دئی. ہائے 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 مہربانی مہربانی یار. تو پھر آپس وچ بیٹھے ہیں بڑی نرمی نال، بڑے پیار نال میں جناب نو سمجھا رہے ہیں. اگر زندہ دی یاد خون بہانا بدعت ہے، ماتم کر کے، چھری مار کے، چاقو مار کے، زنجیر مار کے حرام ہے. کہ اپنے مولوی دے سر تے قرآن رکھ کے مسئلہ پوچھ دے جدن خواجہ ویس کرنی وٹے نال ماتم کیتا ہی، یہ زندہ نبی دی یاد ہے یا مردہ نبی دی؟ وہ بھی ماتم ہی ہے نا. عشق مصطفیٰ میں اپنا نقصان کرنا. کیسے تیری مینٹیلٹی ہے؟ نانے دی یاد خون بہانا عبادت ہے، نواسے دی یاد خون بہانا بدعت ہو گیا. نانے دے عشق چ جائز ہے، نواسے دے عشق چ بدعت ہے. اور نہیں زندیاں نو نہیں رونا چاہیے. پہلا تو ایک مہربانی کرو، سارے مسلمان بیٹھ کے ایک فیصلہ کرو، یا محمد والے محمد نو زندیاں رکھو یا صلاح کر کو نو مردیاں رکھو. اسی ماتم کرنے آتا دن زندیاں دا کر دیو، مدد منگنے آتا دن مردیاں تو مدد منگنے. کوئی سامنے سمجھ آوے اسی کرنا کی. اگر زندہ دی یاد چرونا گناہ ہے تو پھر یہ بھی سوال اپنے مولوی کولوں، اپنے پوچھ دے عالم کولوں پوچھ دے، یعقوب نبی 40 سال زندہ پتر دی یاد چرونا یا مردہ؟ کیا نبی نہیں جانتا میرا پتر زندہ؟ نبی علم غیب نہیں رکھتا؟ تو پھر زندہ دی یاد چرونا بدعت ہے. پھر رکھ مولوی آنکھاں بدتی یعقوب نبی. یہ مطلب ہے پانی نیویں جگہ تے آمدہ ہے نا. چوکھا تین علم نہیں راتی سون دیتا تے آنا خواجہ ویس کرنی بدتی سی. یعقوب نبی گناہ کیتا ہے ادھر تو منہ کرتا نہیں. بھائی اگر زندہ دی یاد چرونا بدعت ہے، گناہ حرام ہے، 1 سال رونا ہے یعقوب نبی. 40 سال وب یزت عینا ہو، سفید ہو گئی نک. اچھا پھر 40 سال دے بعد زندہ پتر مل گیا، ہون تے نہ رو، ہون اگے نہ لو زیادہ. پتر تو سلیاں پہ دیندہ ابا جی میں بیکھو خیری میری ٹھیک ہے، میں بادشاہ تختاں تے بیٹھے ہیں، بس کرو. فرمایا بادشاہ تے ریت ہیں، ایڈا سونا پتر 40 سال میرے تو جدا تو کیتا. جدہ ایک یوسف نکھڑے 40 سال رونا جائز ہے، تے جدہ کئی یوسف نکھڑ جاؤں. 40 سال دے بعد ملاقات ہوئی تو پہلا سوال کی کیتا. فرمایا یکلوش تماچا ماریا ہی،
जी अब्बा जी मारे किथे मारिया उस वे पानी नेमत समझा जाता ही काफला गुजरता पिया तो अगे खूह उन्हें आख्या सट्टो हाँ डोल मत मीठा पानी हो और डोल विच बाहर जनाब यूसुफ बैठ गया बहुत खूबसूरत हुस्न यूसुफ मशहूर या बहुत खूबसूरत यानी हाथ लाया मैला हुए इतना खूबसूरत काफले वाले पहली बारी एडा बच्चा खूबसूरत बंदा वो जो काफले का सालार आई अमीर आदमी उस आख्या ये हूँ मेरा इसनों मैं जाके बेचांगा उस वे बच्चे गुलाम विकते हैं बंदे पैसे दे के इसकी कीमत बड़ी लगेगी इसनों मिस्र जाके बेचांगा यकलूश नामी हबशी बंदा हो इस काफले च नौकर उस आख्या ये तेरी कस्टडी च बच्चा मैं तेरे जाके मिस्र ले ला लंबा काफला उस उठ से बिठा दिता और टुरदे टुरदे काफले का ध्यान अगे पिछे हुए तो रस्ते च कबर आ गई जनाब यूसुफ अलैहिस्सलाम दी मां उठ तो गिरा दिता तो मां की कबर ते डिग पे थे रोन लग पे अम्मा बिरामा ज्यादती की कुछ काफला अगे चला गया तो वह रोड़ा पै गया बच्चा किथे बच्चा किथे बच्चा वो काफले सलार यकलूश ने आख्या मैं तेरे को लेना बच्चा वरना तेरा मैं सर तन तो जुदा कर देंगे तो पता कीमती उस पैसे देना मुनाफा देना ये फिर यकलूश पिछा भजया तो वेख्यो बच्चा बह के पैर रोवे दोवे हाथ हूँ मेरे वेखना जनाब यूसुफ दे हबशी एक हाथी फड़ के ते चाट मारी कितने महीने ए पंजा उंगलियां दे निशान यूसुफ दे इत्थे हथ लाया जड़ा मैला हुंदा ही तमाचा खाया तो जख्म टैप हो गया फिर महीने 2 महीने के बाद वो ठीक हो गया फरमाया अब्बा जी उस इको ही मारे आज ते वेखो खैरी मेरी मन याद भी नहीं रहा फरमाया तू भूल गया मैं कि मैं भूल जाऊँ सीने नाल लाया चुम चुम के अखीर आसमान अल मुंह करके दिन मेरा अल्लाह दा हाथ ना रहे जिस मेरे यूसुफ नु मारे है सुन्नीए शिया तेरे मजहबा नाल बहस नहीं तेरी इंसानियत नाल बहस है याकूब नबी दे पुत्र नु तमाचा लगे 40 साल रोना जायज है करबला तो लैके शाम तई शिमर हुसैन दी धी नु तमाचे मार तू दस रोना जायज है या ना जायज तू दस दे हसना चाहिए या रोना चाहिए पुत्रां दे तमाचे नबियां नु नहीं भुलदे सज्जाद वो गरीब है जिहदी अखी वेदियां बहना मरी दी जिस इमाम दा हुणे जनाजा आएगा कोई लंबी मजलिस नहीं मैं करीब तो इक्वैन कर लगा वस लगदियां फिरावां ते बहना बोझ नहीं बनती ये वजह ही करबला तो लैके शाम तई जिथे मासूमां नूं मारदे हन सज्जाद दे सामने लाई हो हत्थां च कड़ियां गल च तो पैरां च बेड़ियां इत्थे सज्जाद इत्थे ही रहे ने पूरे रस्ते कुत्तियां दे हत्थां च जंजीरियां ने फड़ के कोई उस पासे कोई उस पासे बीबी पाक फरमांदे ने हालत ये हो गई है इतना जुल्म करदे आन सज्जाद शर्मिंदगी तो साडे अल नाल वेदे असीं शर्मसारी तो पुत्र अल्लाह ही वेदे तुसीं इमेजिन कर सकते हो फिर जी सब तो छोटी नूं चोखा मारते ने 84 बच्चे है बाबा जी काफले च कसम खुदा दी मैं पढ़े मासूमा नूं तलाश करके किधर गई है मार दे कई दफा बीबी पाक छुप गए ने बच्चों बेगैरता जाके ढूंढ एक दिन पूछ ले बीबी पाक ने मलाउना मैंने चोखा क्यों मार दे बच्चे ते और भी ने बेगैरत हंस गया था तेने कितने मारना सी तेरे प्यो नूं मारना पर मैं बाबा मेरा सांग ते मार दे ते मैनू आदे दसी असी तेन ज्यादा ढूंढ के क्यों मारने असी अकबर नूं बरछी मारी है तेरा प्यो इंज नहीं तड़पया असी जिंदा ही कासम ते लाश ते घोड़े बजाए ने तेरा प्यो रोया है एडा नहीं तड़पया असी गाजी दे बाजू लाए ने रुने लेकिन एडा तकलीफ नहीं हुई 6 ज़रबा मैं खुद मारिया ने उफ नहीं करदा कातल आदा मैं घबरा गया इनू दर्द ही नहीं आंदा 6वीं ज़रब ते तू भजदी आई है ते मेरे खंजर नूं आके नपी मैं तेन हटाण वास्ते तमाचा मारे मैंने उदन पता लगे इनू ज़रबां दा ते दर्द ही नहीं तमाचा तेन लगे तड़पया होए ते बगैर आदा मैं आदा ही ना मारो धियां नूं मेरे प्यों दस उदन मैंने मरहबा उदन पता लगे इनू अकबर दी बरछी दा दर्द नहीं इनू कासम दे टुकड़ियां दा दर्द नहीं इनू तो धी दे तमाचे दा दर्द आदा उदन तो असी सलाह कर लई असी मुहासबा कर लिया उन्नू तड़पाना है तो इनू मारना
لگدی تینے تڑپدا سانگا ہو میں صدقے ہوا کیویں نہ سجاد خون روے بندے ویسا کر دیں جی خون کیویں رو سکدا سی انشاءاللہ بندہ آپ قید ہو جائے نال دھی قید نہ ہوئے ماں قید نہ ہوئے پھپھیاں قید نہ ہو کربلا تو لے کے شام تائیں سجے وے دے بھراواں دے قاتل کھبے وے دے پیو دے قاتل پھپھیاں ماما ننگے سر نال سارے رستے معصوم جاندے آن اگر میں چوکھی رہواں نا تے سجاد دا واسطے لگدا ہی کوئی نہیں مندے تے ہے نہیں کوئی نہیں تے اور زیادہ تکلیف ہوئے گی منہ پراں کر کے رو لیندی ہے صابر حسین دی تھی سید الشہداء بابا دی بیٹی پراں منہ کر کے رو کے 4 سال دی معصومہ سجاد دے سامنے دی میں ٹھیک ہاں تسی نہیں گھبرانا اسی شام فتح کر لیں گے تو انہوں تیری نہیں ماریا تے سجادہ در نہیں میں ٹھیک اچھا میں بھی ٹھیک ہے نہ پریشان ہو گئے ہو سارے رستے بہن بیرانو تسلیاں دین دی دکھ چھپان دی اولے لے کے رون دی شام شہر دا کوئی چوک آیا پتہ نہیں حرامیاں کتنا ماریا ہے معصومانو جڑی سارے رستے آدھی ہے نا میں ٹھیک ہاں میں نہیں نے ماریا آج سجاد دے سامنے رونی ہے تے رو کے دی میں نہیں دسنا سجاد ہوں میں مک گئی ہاں میری گل بس تو باہر ہو گئی ہے میں ہی نہیں آدھی میں نہ مارے اس نو آنکھوں ہون مار دیں تے میرے منہ تے نہ مارے تیری قسم ہے سجاد رخسارا بھی درد کر گئی پتر مویا پردیس نہیں بھلا سجاد بہن دفنا کے پردیس 53 معاملہ چوں 3 محملہ دا پور بچیا 50 محملہ دا پور سجاد دے اکھی میں دے امور دے ایڈا حوصلے آڑا حسین دا پتر ہے ماما نو بے بے کی ٹر دیں ویکھ دا کربلا 11 محرم دے بعد 40 سال سجاد زندہ کتنا 40 سال 40 سال سجاد رت رندے ایک وین کریے تابوت آئے گا ماتم کرو گے حسین دا مہاری پتر سمجھ کے اس مونڈا دیو گے سلام کرو گے شبیر راضی ہو جائے او میں صدقے ہو پاؤں 40 سال پڑھنا سوکھا رت رونا بلکہ جدا 72 جنازہ ہوئے وہ دا 40 سال زندہ رہنے موجزہ جدا بھرے یا گھر اجڑ جائے جدی صف چاچیاں دی ماری جائے جدی پتر مری جان جدیاں بہناں مری جان 40 سال رت جڑا روندہ رہے انہوں زہر دین دی کیڑی لوڑا اچھا میں پڑھ رہا نا توڑے ذہنی کو نقشان دا ترون دیو سید الساجدین واسطے مجلس دی ضرورت نہیں ہوندی علی زین العابدین کی میں روندے ہیں اللہ اکبر جوان نو ویکھ دیاں تے رات رو پوندے کسے پانی سامنے رکھیا پی لو تے رات رو کے آدھن میرے باندے اندر یاواں دیوان کرو کھانا کھا لو کیویں کھاواں میرے بکے مارے ایک حکیم آیا ہو سکے جی میں دسنا تسی تھوڑا جا نا نکلیا کرو باہر دریا دیاں لہراں دے کول جا کے بیٹھا کرو بندے دا ذہن بدل لے کہ فرمایا میں دریا دیاں لہراں ویکھاں گا تو میں اسیر یاد آ جائے ادھا اچھے چلو جتھے اتھے گزرا کرو جتھے بندے زیادہ آمن جانے نا یہ بندہ ویکھ کے بھول جاندا ہے فرمایا میں رش ویکھاں گا میرے پھپھیاں دے کولے وال شیاں سنیاں جڑا 40 سال رت رنائی انہوں زہر دین دی کیڑی لوڑ آئی خدا لعنت کرے حشام بن عبد الملک بن مروان تے 95 ہجری آئی 20 محرم آئی سجاد نو زہر ملی پورے 5 دن حسین دا پتر ان تڑپ دائی جی میں مچھلی پانی دے باہر تڑپ دیئے تیرے 3 امامہ نو زہر حلال دیتی نے ایک تیرا حسن امام ایک تیرا بغداد دا قیدی موسیٰ کاظم امام ایک حسین دی پاک دا وارث سجاد امام اے اتنی زہریلی زہرے اگر ایک قطرہ زہرے حلال دا دریائے سٹو میل میل تک آبی جانوار تر کے مر ویسا
مینوں قرآن دی قسم 5 دن حسین دا مہاری پتر کدی سجے جھندائی کدی کھبے تے رو رو کے ہکو وین کردائی نائی جوڑ بازار تے زینب دا تے بے بس بازار مرحبا بھائی مرحبا بھائی میں تے کوئی لمبی شہادت شروع ہی نہیں کی تھی جتھے تیرا ماحول بن گیا میں اشارہ کرسا میرے امام دا تابوت آوے سی اچھا تابوت نہیں صرف ماتم ہو سی میں نے ذکر دی قسم جانور نوے دائی تیرا ترون دائی زہر ملی ہوئی ہے مدینے دا شہر ہے 5 محرم میرے امام دی زندگی دا آخری دینے پتر بھی نے دھیاں دے وال کھلے ہوئے نا باقر امام دینے آج پہلا دینے میرے بابے دیاں کھاں چکے رت ہوں دی ہے آج منہ چویں رت جاری ہو گئی آج ہتھاں دی انگلیاں چو رت جاری ہو گئی آج کناں چو رت جاری ہو گئی جگرے سجاد کپی کپی کے بہر پہ آندے نے باقر امام آندے نے میں تشت سامنے رکھے ہویا ہے اتھے داڑی تے خون لدگا ہویا تے رو رو کیا دن باقر تشت مٹیاں تیرا کسے طریقے میں نے سہارا دے باقر آدن میں بابے نو سہارا دیتے کمدہ ہویا میرا بابا دے میرا منہ شام آلے پاسے پھیر باقر آدن میں بابے دا منہ شام آل کیتے حسردی نگاہ شام آل کر کیا دن جی کران او میری موسنہ دادی باقر آدن بابا کیڑی دادی یاد آئی نے رات رو کے پیادے نے شام نے باہروں فضاتے تے گئیے بدلی موت دی چھائے او میری پگ دا وارث جلدی ونج متاؤں دا دل گھبرائے رو رو کے پیادے نے نہیں بھول دے وقت شریفہ کو ساڑے پالن والی مائے پیچھے غسل کفن میرا آن کرے وہ پہلے دادی کو دفنائے باقرہ دینے میں بابے دی گل سنیے میں کہ بابا توڑا بھی آخری ویلے فرمائے دن میں گھارا او جنگلہ چے میرے کول پتر تے دھیاں نے کلی قبر تے بیٹھیے انجنا کے آخری ویلہ ہی سیدہ میرا احساس نہیں کیتا باقر جا پہلے دادی دفنا طاقت امامت نال باقر شام دے جنگلہ چاہے آدھے نالیا دی قبر دی پواندی بے کے پیا دی آلیا حالے کوئی نہیں آیا سجے مونے نالواز آئی دادی میرا سلام میں آگیا لہجے پہچان دیا دیا علیکہ السلام تو باقرے جی دادی میں باقرام بسم اللہ آپ آئیں بابا نہیں آیا نہیں ضرور آویا بابے دی کوئی مجبوری بن گئی ہے رو کیا دیئے ہیں باقر تیرا بچپن آئی تو دس کیڑا بازار ہے جدچ میں توڑے نال نہیں ٹوری کیڑا دربار ہے جتے میں 9 گھنٹے نہیں کھلوتی آج میرا آخری ویلائی میرا مہاری پترائی سجاد ایک لمحہ آندہ میرے مان ود دے باقر آدن دادی گلے نہ دے بابے نو زہار مل گئی ہے زہار دا نام آیا ہے باقر دے پیر نپ کے پیا دیئے پنجواں لال ولایت دا جدا پیو کو غسل دے مامے ہن جت جت گھاسا زنجیران دے وہ اتھے ہولے پانی پاویں رو رو کیا دیئے باقر میری بھی مک گئی ہے تے سجادی بھی مک گئی ہے میں غریب دی ہکو گل یاد رکھیں باقر بہوں کنڈ زخمی ہے تیرے بابے دی ہاتھ نال آرام دلاویں 1400 میل میں صدقے عمن دادی نوں دفنا کے باقرہ دن میں واپس آیا میرا بابا ہی تڑپ دئی جی میں مچھلی پانی دے بہر تڑپ دیئے میں نے کیا دن آگئے جی بابا آگیا دفنائے میری دادی نوں جی دفنایا کتھے دفنائی مسافران لے قبرستان حیران ہو کہ دن آلیہ دی قبر نال نہیں دفنی بھی فرمایا پتر آلیہ ہی تے پتر آگئے فرمائیں دن یہ پتر آگئے نے وقت نال کیوں نہیں گئی باقرہ دن میں اٹھائیں ڈٹھے جدن غریبان لے قبرستان کولوں گزریے قبر پھٹیے میری پھپی دے رسیاں لے ہاتھ بائے رہے تے رو رو کے پیا دیا ہار منزل تے ساڑے نال رہیے آج تھی گئے وطن تیارے او اے شام دی نگری اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ
حسین دے پتر دا روح پرواز کر گیا مدینے شہادت ہوئی باکر امام غسل دیتا بھراواں مدد کی تھی امام نو امام کفن پوایا بھراواں مدد کی تھی جنازہ آخری بھی واسطے تیار ہویا باکرہ دن آؤ سارے بابے دا منہ ویکھ لو ایک کام دارے تے منہ دارے میں قرآن دی قسمیں باکرہ دن میں ڈٹھے تے رومن اجے بھی رون جاری آئی ایک کفن پسدائی میں دوجی چادر دین دائی رو رو کے باکرہ دن بابا حوصلہ کر کے آکھنا چاہنے رو کے آدھن رات بند چاہ کر ہون اکھیاں چونکیا ٹردہ ہیں دنیا تو کس کفن گئی وچ خون دے بابا سنجنے دا نئے سجنا کو باکرہ دن میں گل مکی تھی ہے میرے پیو دا جنازہ حلے ہے تے سجاد رو رو کیا دن ہے باکر بازار دا منظر آئیو بھول گئی باکر میں صدق ونیا خفیاں تو اسے غیرت مار ماتم حسین